جی السلام علیکم، کی حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، ایہہ تے تہانوں اگے ہی پتہ ہے نا، انسان جیہڑا ہے اوہ اشرف المخلوقات ہے، اور جے کو کرنا چاہے اوہ کر سکدا ہے۔ اللہ نے ساری قوت تے ہمت بخشی ہوئی انسان نوں۔ تے اوہ اسے واسطے ہی اج the video اس موضوع تے کہ الحمدللہ میں سویڈن وچ اپنے کم تے فورمین رہیا، اور میرے جناب میری انڈر گورے وی کم کردے رہے نیں، اپنے وی جی پاکستانی وی کردے رہے نیں۔ تے مینوں خوشی ہوندی سی کہ میں اوہی بندہ جیہڑا شروع چ 3 مہینے رہ کے، ویہلا رہ کے تے اک گیا سی۔ تے اللہ جس ویلے تہاڈی مدد کردا ہے، فیر انسان کرے دا کرے پہنچ جاندا ہے۔ تے تسی سنیا ہے نا، ہمیشہ اگر مشکل آندی ہے، دکھ آندا ہے، تے سکھ دی وی امید رکھو۔ تے اج the video شروع کرن توں پہلاں جناب میں تہانوں تھوڑا جیہا وکھانا چاہنا۔ ویکھو ہاں، موسم ساڈا بہت ہی پیارا علاقہ ہے۔ اس ٹائم میں آئے ہاں اک بہت پیارے علاقے چ، اور ویکھو کس طرح جناب میری پانی دی اک چھوٹی جیہی جھیل جیہی ہے، اور سبزہ اس طرح ہے نا، میرے اگے پچھے پھلاں نے اتنی کو رونق کیتی ہوئی ہے کہ تہانوں میں دس نہیں سکدا۔ اور خاص کر تسی ویکھو بدل کس طرح نظر آ رہے نیں، اور تھلے پھلاں نال اتنی کو رونق تے بہار بنی ہوئی ہے نا کہ بہت ہی پیارا منظر ہے نا، جیہڑا بہت ہی خاص کر فوٹو وچ دیکھن نوں ملدا ہے۔ تے لو جناب، آونے آں اصل ویڈیو دی طرف۔ جی دوستو، تقریباً میں ویڈیو سارے کدھرے شیئر کیتے ہویا ہے کہ ظاہر ہے شروع چ مشکلاں بندیاں نیں انسان تے، تے بعد وچ واقعی میں خود جناب سٹارٹنگ وچ 3 مہینے ویہلا رہیا، اور میں تہانوں اپنے کم دی دسنا داستان کہ مینوں کس طرح کم ملیا، اور انہاں کم آلیاں نوں میں ایمانداری تے سچائی دسی تے مینوں کتھوں تک میں پہنچیا۔ اچھا جناب، سٹارٹنگ دی ساری داستان تے تہانوں سنائی ہے، کس طرح آیا، کسے نے مدد نہ کیتی، اور کافی ساریاں ٹینشناں توں گزریا۔ اور مینوں اک البانیا دا بندہ ملیا، کیونکہ ظاہر ہے میں گریک لینگویج جاننا تے اوہ البانیا دا سی۔ اوہ فون تے گل کرن لگیا تے میں کہیا، "توں البانیا دا؟" کہندا، "ہاں۔" تے اوہدے کول نمبر مینوں لبھا اک گریکی کمپنی دا، یونان دی کمپنی دا۔ تے اوہ میں اوتھے رابطہ کیتا تے ایہہ جناب میں پہلاں دی گل دس رہیا، اج توں 3-4 سال پہلے دی۔ صرف اس واسطے دس رہیا کہ جیہڑے بندے حوصلہ ہار جاندے نیں، ہمت ہار جاندے نیں، تے اوہ مشکل وقت توں بعد امید رکھن کہ سکھ وی آون والا ہے۔ بارش وی جناب ساڈے تھوڑی تھوڑی شروع ہو گئی ہے تے اللہ خیر کرے۔ اچھا، میں تھوڑا شارٹ کرنا کیونکہ ہن سنائی تے بہت، میں اپنے کوئی پاکستانی بھائی نیں، انہاں دی مدد وی کیتی سی۔ اوہ صرف اس واسطے دس رہیا کہ جیہڑی بندے دے وس وچ ہووے نا، اوہ بندہ مدد کر سکدا ہے۔ ویسے ہن میں آکھاں، اوہ جی اک بندہ پاکستان بیٹھے ہے تے اوہنوں میں آکھاں انج لے آواں، تے اوہ میرے وس وچ نہیں ہے، میں سدھی گل کرنا۔ اچھا جناب، کم تے گیا میں، کنسٹرکشن دا کم، میں ویڈیو وی شیئر کیتے ہوئے نیں۔ مالکاں نے بلایا جناب انٹرویو واسطے، ہاں جی، کم جاننا کنسٹرکشن دا؟ کیونکہ ساڈے چ اک بہت بھیڑی عادت ہے، اسی اکثر کہنے آں کہ ہاں جی، مینوں پتہ ہے اس کم دا، میں جاننا۔ کدے وی غلط گل نہ کرو۔ میں انہاں نوں آکھیا، میں نہیں جاندا کم۔ بہرحال میں کہیا، میں مشکل کوئی نہیں ہوندا، ہر کم بندہ سکھ کے نہیں آیا ہوندا، آ جاندا ہے۔ یقین کرو، انہاں نوں میری صرف اور صرف ایہہ گل بڑی پسند آئی۔ انہاں آکھیا، سانوں صرف ایہہ اچھا لگا ہے کہ توں سچ بولیا، کیونکہ ساڈے کول کوئی جی آئے پہلاں، انہاں نے آکھیا جی اسی ایہہ وی جاننے آں، اسی ایہہ کرنے آں، وہ، تے لہٰذا سانوں ایہہ تیری گل پسند آ گئی۔ انہاں نے آکھیا تیرا کارڈ، کیونکہ ایتھے سپیشل کم دا کارڈ بندا ہے اک، اور کم دا کارڈ بندا ہے، فیر تسی کنسٹرکشن وچ سمجھو لائسنس کہہ لو، اک کنسٹرکشن دا لائسنس۔ اور فیر اس توں بعد تسی اگر کدھرے وی انٹر ہونا ہے، اوہ تسی جناب باقاعدہ اوہ پتہ لگے گا، ایہہ بندہ آیا ہے، رجسٹرڈ ہونا ہے اوتھے، تے فیر جا کے کم اگوں شروع کر سکدے ہو۔ تھوڑا جیہا میں ہور شارٹ کرنا ویڈیو، کیونکہ اگر میں داستان چلا گیا تے بہت لمبا ہو جاندا اے۔ تے اوہ میرا ویڈیو، ایس اج دا جیہڑا ویڈیو اے نا، اوہ میں کس طرح مینوں کم لبھا، میں اوہدے تے الحمدللہ فورمین رہیا اور اپنے پاکستانیاں بھائیاں دی مدد کیتی ایس بیس تے۔ اگر کسے بھائی نوں، اپنا ٹائم بالکل ضائع نہ کرو، جنہوں اچھا لگدا اوہ ویکھو، ورنہ میں کدے کسے نوں نہیں کہیا لائک، سبسکرائب، اپنا ٹائم قیمتی بچاؤ۔ اچھا، شروع کرنے آں جناب ویڈیو۔ بڑے مزے دی گل، فون آیا کہ آ کے کپڑے شپڑے لے جا اور تیرا فلاں جناب ڈیٹ والے دن آ جانے کم تے۔ تے میں آکھیا چلو ٹھیک اے۔ کم تے گیا جناب، کچن دے جیہڑے ڈبے ہوندے نیں اوہ چاڑھنے سی، کوئی پوڑیاں والے راہ، کوئی دوسرے، یقین کرو یب نکل گئی۔ بہت مشکل کم۔ آکھیا یار کتھے آ کے پھس گئے۔ بہرحال کوئی نہیں، پہلے دن پتہ جے 2-3 مہینے نہ کم کیتا ہووے تے اوہ بندے نوں بڑا مشکل لگدا اے۔ تے اللہ دا شکر اے، ہفتہ لنگھا، 2 ہفتے لگے، 6 مہینے لگے۔ بعد وچ اپنی جگہ بناندیاں بناندیاں جناب، میں یقین کرو، مینوں ایسی پوسٹ لبھ گئی۔ ہور وی اس وقت میں کلا پاکستانی سی اپنی کمپنی چ، گریک دی کمپنی سی۔ ایہہ اج توں 2 سال، 4 سال پہلے دی گل کر رہیا۔ میں اوہدے وچ جدوں فورمین رہیا اور میں اپنے دوستاں the help کیتی، کیونکہ اکثر یار شروع ہو جاندا جی، مینوں نمبر دوو، مینوں انج کرو، کیونکہ کرونے دی وجہ توں انہاں the system بہت ٹھپ ہویا تے بعد وچ کوئی نہیں، کیونکہ مینوں تے ہن تے 1.5 سال ہو گئے انہوں چھڈ دتے اے۔ ہن تے میں بعد وچ برنگ دا شروع کیتا اے۔ تے اچھا جناب، کم تے مینوں انہاں نے آکھیا کہ پاکستانی وی آونے شروع ہو گئے۔ ظاہر اے فیر اوہ گریک دی کمپنی سی، دو چار تقریباً پاکستانی ہور وی آ گئے۔ تے بڑی خوشی ہوئی، گپ لگنی، رونق لگنی۔ اور ساڈے چ اک اکثر یار ایہہ بڑی بھیڑی بیماری اے کہ ساڈا اتفاق نہیں رہندا آپو وچ۔ حالانکہ دوسرے ملکاں دے ہوندے نیں جی، اوہ آپو وچ ہی بڑا گھل مل کے تے ایہہ اوہ، پر ساڈے چ نہیں۔ خیر کوئی نہیں۔ اچھا جناب، مینوں کم تے واہوا سال ڈیڑھ ہو گیا جاندیاں، تے ویکھو اللہ دی کرنی ہوئی کہ مینوں کہندے نیں جی توں فلاں جگہ، فلانی جگہ تے جانا اے۔ کم دا مینوں سارا پتہ لگ گیا۔ کنسٹرکشن دے کم تے جناب میری بڑا کجھ سکھن نوں لبھیا اے، بہت کجھ سکھن نوں لبھیا اے۔ اور الحمدللہ انہاں نے آکھیا کہ توں کم تے جانا اے فلاں جگہ تے، ایہہ جی نہیں، کوئی پاکستانی اے، کوئی اودھروں امریکہ چ، امریکہ دے نال چلی ملک، کوئی اوتھے دے آئے، کوئی ہور آئے جی۔ تے قسم اے مینوں بڑی خوشی ہوئی اور اپنے پاکستانی بھائیاں نوں وی میں کہیا یار ویکھو اللہ دی قدرت کہ اوہی بندہ جیہڑا پہلاں ویہلا رہیا اے تے اج کے نال دا ایتھے اک حساب دا فورمین دے ٹائپ تے، کیونکہ میں ہی انہاں نوں آکھنا ایہہ کرو، میں ہی انہاں نوں آکھنا ایہہ کرو، اوہ کرو۔ تے بعد وچ جناب میری اپنے پاکستانی بھائی کافی میرے 8-10 ہو گئے سی۔ ہن تے اوہ فیر 1.5-2 سال ہو چلا اے، کوئی نہیں، انہاں کولے وی کم نہیں رہیا، ظاہر اے کرونے نے تباہی کیتی ہی، تے ہن کوئی اک ادھا ہے تے بہرحال۔ اچھا، ویکھو، ساڈے مالکاں دا ایہہ سی کہ کنٹریکٹ نہیں سی دیندے، بہت مشکل، بہت مشکل۔ اور مینوں خود جس ویلے ٹینشن بنی کنٹریکٹ دی، میں اودھروں کیس آفیسر نے آکھیا کہ اپنا کنٹریکٹ لیا، تے میں جناب کنٹریکٹ دتا۔ میں مالکاں نوں آکھیا کہ مینوں کنٹریکٹ چاہیدا اے۔ اوہ کہندے نیں اسی ایہہ ویکھنا اے، ایہہ 7-8 مہینے ہوئے سی اس ٹائم۔ بہرحال اللہ دا شکر اے، انہاں نے کہیا کہ ٹھیک اے، اسی تہانوں دینے آں کنٹریکٹ تے۔ بہرحال ساڈی کمپنی دا اصول اے، حالانکہ تقریباً ایتھے کئیاں جگہ تے پہلاں ہی کنٹریکٹ دے چھڈدے نیں، کئیاں جگہ تے بعد ہی دیندے نیں۔ تے مینوں کنٹریکٹ دتا، میرے پیپر نکلے، فیملی they نکلے، اور 8 مہینے بعد، 9 بعد مینوں لبھے سی۔ اور بعد ہی پاکستانی آئے جی، یقین کرو جس ویلے اک جی سی اپنا اودھر گجرات دا، اوہدا جس ویلے امیگریشن والوں فون آیا، اوہنوں 2 مہینے ہوئے ایہہ کم تے ایتھے، اوہنوں فون آیا کہ آ کنٹریکٹ دے تے پے سلپاں دے، تے ایڈے ایڈے موٹے اتھرو اکھاں چ آ گئے، اگر نہ آوے تے تہاڈے ریجیکٹ ہو جاندے نیں پیپر، تہانوں ملک چھڈنا پیندا اے۔ تے اوہ میرے ویکھو، ایہہ اللہ ولوں سارا کوئی ہوندا اے، ایہہ نہیں آکھدا کہ میں اوہدی مدد کیتی، بندہ اک وسیلہ بندا اے، اک بہانہ بندا اے۔ اوہ اک دوست سی، اوہنے آکھیا، یار توں پہلاں ایتھے پرانا ایں، توں ایہہ مالکاں نال انج انج گل کر۔ میں ایہنوں نال لے گیا کم تے، مالکاں دے دفتر، کیونکہ مالکاں نال ساڈی ملاقات کدھرے 6 مہینے، کدھرے 5 مہینے بعد ہوندی سی۔ موبائل تے رابطے ہوندے، میسج آندے تے اس طرح سا۔ میں کہیا انج انج اس بندے نوں کنٹریکٹ چاہیدا اے، تے اوہ کہندے نیں، ایہنوں تے ایہہ مہینہ دو ہویا تے اسی تے اس طرح نہیں کردے۔ میں کہیا تسی میری گارنٹی لے لوو، خدا دا ناں جے اینوں کنٹریکٹ دوو، ایہدا بچیاں دا، ایہدے فیملی دا، ایہہ سارا دار و مدار اک تہاڈے ہن ورقے تے۔ اگر جے اوہ لبھ گیا تے پار ہو جائے، اگر نہ لبھا تے اوہ نہیں۔ پر یقین کرو، انہاں نے آکھیا کہ ارشد، ایہہ تیرے واسطے اینوں کے نال دا میں دین لگا کنٹریکٹ نہیں کہ نہیں۔ میں کہیا یار، تہاڈا بھلا ہووے، میں شکریہ ادا کیتا۔ میں کہیا میرے واسطے ہووے، بھاویں جیہدے واسطے، ایہہ بندہ پار ہو جائے دا تے مینوں خوشی ہووے دی۔ تے ویکھو، ایہہ میرے وس چ سی، میں انہاں نال گل کر سکدا، حالانکہ اوہ نہ وی کر سکدے۔ میں کی کر لینا؟ کجھ وی نہیں کر لینا۔ دوسرے نمبر تے فیر کوئی دو چو مہینیاں بعد، ساڈی اصل اک عادت وی ہے نا، باہروں باہر مالکاں نال رابطہ کر کے، اک ہور جی جناب میری اوتھے گیا، انٹرویو دتا تے اوہ بلان نہ پئے۔ فیر مینوں کہندے نیں کہ یار، ایس طرح گئے سی اسیں، اپنا انٹرویو دے آئے آں۔ تے یار، میں کہیا جے مینوں دس چھڈدے او تے کے فرق ہونا سی، میں تہاڈی نال اوہ گل کرا لینی سی۔ یاد رکھنا اے، 2، 2.5 سال، 3 پہلاں دی گل اے۔ اچھا، اوہ جناب میری، اوہنوں میں کہیا مالکاں نوں کہ انج انج جی تہاڈے کول انٹرویو آیا۔ کہندے نیں، توں جاننا؟ میں کہیا جاننا۔ کہندے نیں، اوہنوں آکھیں تیار رہوے، کم تے بلا لاں۔ اوہدی قسمت ویکھو کیسی، اوہ وی کم تے آ گیا۔ اوہنوں ایہہ نہیں، اوہ پہلاں ہی ایتھے کم تے اگے پچھے جاندا سی پیا، 6-7 مہینے ہو گئے۔ 15 دن بعد امیگریشن والوں آ گئی پیپر کہ توں مالک the contract, پے سلپاں، سارا کجھ لے کے آ۔ اوہی کم ہویا، انہاں دے بھائی ہوری اوہ کہندے نیں، ارشد صاحب، تسیں کرنا اے انج۔ میں کہیا یار، میں اگے اک بھائی ہوراں دا گیا سی، ہن تے مینوں وی شرم آوے دا۔ اوہ آکھن دے یار کہ ہن اسیں ٹھیکہ تے نہیں لے آئے۔ میں انہاں نوں آکھیا، میں کہیا یار، ہن تے میں وی جاواں گا، انہاں نے آکھنا اگے تیرے کہنے تے اک نوں دتا اے کنٹریکٹ تے ہن فیر توں آ گیا۔ تے کیونکہ انہاں دا ہر اک، ظاہر اے، کمپنی دا اپنا اصول حساب اے، اوہ ایزی نہیں دیندے ایہہ کنٹریکٹ۔ ہن میں ظاہر اے مالک تے نہیں نا، میں تے انہاں اگے نوکر ہاں۔ تے میں کہیا یار، میں گل کراں دا تے اگوں من گئے تے من گئے، میں گارنٹی نہیں دیندا۔ اوہ قدرتی ایہہ سب رب ولوں ہوندا اے، کوئی بہانہ بننا ہوندا اے۔ میں گیا اوتھے کسے کم دفتر وچ تے میں انہاں نوں آکھیا کہ انج انج اک اپنا جی اے تے اوہدے پیپر نکلے نیں۔ تے اوہ ہس کے کہندا، ایہہ ہن 15 دن ہوئے نیں تے ارشد، ایس طرح تے نہیں نا ہو سکدا۔ میں کہیا اوہ تے گل صحیح اے۔ کہندے نیں، اوہنوں لیاندا کنے آ ایتھے؟ میں کہیا، سوچن لگ پیا۔ کہندا، ارشد، توں سانوں آکھیا ایس بندے نوں جاننا اے۔ کہندا، اسیں کوئی کراں دے، کوئی کراں دے۔ قسم خدا دی، مینوں اتنی خوشی ہوئی کہ چلو یار، میرے بہانے ہی اوہدی مدد ہو جائے دی۔ اور انہاں نے مینوں کہیا کہ اوہنوں آکھیں اگلے ہفتے اپنے پیپر لے کے ساڈے کولے آ جائے۔ اور یقین کرو، اس بندے نوں انہاں نے کنٹریکٹ دتا اور پے سلپاں تے آلریڈی دیندے سی نا مہینے دے مہینے۔ اور اج اوہدے بچے، فیملی، دوسرے بندے دے بچے، فیملی، سارا کوئی ایتھے۔ اور مینوں بڑی خوشی ہوئی یار، کے نال دا کہ ویکھو، میرے جیہڑا وس وچ ہوندا اے نا، ایہہ صرف گلاں دسن دا مقصد اے کہ میرے جیہڑا وس وچ ہوندا اے کم، میں اوہ کرنا۔ ایہہ تہانوں اس واسطے سنا رہیا، اکثر مینوں کمنٹ آندے نیں پاکستان توں، میں جی 10 سال سعودی عرب رہیا، میرے کول ایہہ وے ڈرائیوری لائسنس۔ یار، میں کوئی امیگریشن وچ لگے افسر نہیں اے، نہ کوئی میرے وس وچ نہیں۔ ہاں، تسیں جیہڑے ملک اے، اوتھے سویڈن دی ایمبیسی اے، بڑا سوکھا حساب اے۔ اوتھے جاؤ، انہاں نوں آکھو کہ میں جانا چاہنا، اوتھے کی ریکوائرمنٹ اے، اوہ تہانوں دسن گے ساریاں۔ کیونکہ میں کسے بندے نوں گمراہ نہیں کرنا چاہندا، دھوکا نہیں دینا چاہندا۔ صاف گل دسنا، چاہے کسے نوں اچھی لگدی اے، کسے نوں نہیں اچھی لگدی اے۔ اور بارش وی شروع ہو گئی اے۔ اور ایہہ ویکھو، بدل وسدے جناب، تہاڈے نال ویڈیو بنا رہے آں۔ صرف اور صرف میرا مقصد ہوندا اے باہر آ کے تہاڈے نال لائیو گلاں کرن تے دسن دا۔ اور اوہ سامنے جناب میری بالکل ایہہ جہاز جا رہیا اے۔ تے باقی میں تہانوں دسیا، انسان جیہڑا اے اشرف المخلوقات اے، سب کر سکدا اے۔ میں اٹلی چ ویکھیا سی اک بندہ، اوہنوں بالکل نہیں سی پتا، اور اوہ لکڑ دا کم، فرنیچر دا کردا۔ بارش بہت زیادہ تیز ہو گئی، لہٰذا مینوں دوستو، بارش کافی لگ گئی سی اور مجبوراً مینوں جانا پیا۔ تے خیر، کتھے سی؟ ہاں جی، اوہ میں اٹلی دے بھائی ہوراں دی گل کر رہیا سی۔ تے اوہ جناب اٹلی، میں ہمیشہ سنی سنائی گل نہیں، جیہڑی اکھاں نال ویکھیا واقعہ اوہ بیان کرنا۔ اوہ بھائی ہوری کہندے نیں کہ میں فرنیچر دا کم کردا سی، تے فرنیچر دے کم تے نا تے مینوں نہ ہی زبان آندی نہ کوئی، تے اک جو مشین خراب ہوندی سی نا، تے اک آندا ہا مستری ول کرن جیہڑا، مینوں اوہدے کول صرف اوہدی نگرانی، کوئی شے چاہیدی اے، یہ وہ، اوہدے واسطے نال چھڈدے ہے۔ تے اوہ کدے 150 لیندا، کدے 200 یورو تے کدے 70 یورو، مختلف جس طرح دا کم ہووے اس طرح دا۔ کہندا میں دو واری، تن واری اوہ آیا تے میں ویکھدا رہیا، تے چوتھی واری مشین خراب ہوئی اے تے کہندا کہ میں خود ٹھیک کراں دا۔ اوہ مالک نے آکھیا، "کے کرنا اے توں؟" اوہنے آکھیا، "توں ویکھ تے سہی، اگر میں ٹھیک کر لئی تے ٹھیک اے، نہیں تے نہ سہی۔" اوہ یقین کرو، اس بندہ، اوہ کہندا اے کہ نال دا میں اوہ مشین ٹھیک کیتی تے میں فورمین ہو گیا اوتھے۔ تے ویکھو یار، کتنی خوشی آلی گل اے۔ تے ایہہ کدے وی نہ سمجھو کہ ایہہ یار، ایہہ میرے توں تھلے بندہ تے ایہنوں ککھ نہیں کر سکدا۔ نہیں، نہیں، نہیں۔ انسان جیہڑا اے، اوہ ہمیشہ اشرف المخلوقات اے اور اوہ سب کجھ کر سکدا اے۔ ایہہ لہٰذا صرف مثالاں دین دا مطلب اے، اگر تہاڈے وس وچ کوئی ہیلپ اے، کسے دی کرو، اگر تسی کر سکدے او۔ اگر نہیں کر سکدے، کسے نوں جھوٹا لارا، دھوکا نہ دیوو۔ بس میرے کہن دا ایہہ مطلب اے۔ تے ایہہ سی جناب اج دا ویڈیو، اور امید اے تہانوں پسند آیا ہووے گا۔ اور میں ایہہ صرف شیئر اس واسطے کیتا اے کہ جیہڑی میرے وس وچ ہووے، میں ہمیشہ اوہ کرنا۔ کیونکہ ہن اکثر، اور میری اک ہور گل یاد رکھیو، ہن شروع نہ ہو جی، کیونکہ کافی دوست ویڈیو ایہہ شروع ہی ہوندا اے تے اوہ تھلے، "اوہ مینوں ایس گریکی کمپنی the number دو، مینوں یہ کرو۔" ایہہ میں پہلاں دا واقعہ شروع توں بیان کر رہیا، جس ویلے میں لگا سی۔ تے ہن الحمدللہ برنگ وچ میرا کم اتنا زبردست اے۔ میں اوتھے وی اک ڈرائیور مس ہویا تے میں گیا تے اوتھے میری بڑی اچھی جگہ بن گئی۔ ایہہ انسان دے مقدر ہوندے نیں، تسی کس طرح کم کردے او، کس طرح اگلے نوں کم کر کے وکھاندے او۔ تے ویکھو جناب، کیسا پیارا منظر اے، اور چڑیاں بولدیاں نیں پیاں سجے کھبے۔ دعاواں یاد رکھیو، بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔